Allahu Akbar, Allahu Akbar. Allahu Akbar, Allahu Akbar. Ashhadu an la ilaha illallah. Ashhadu an la ilaha illallah. Ashhadu anna Muhammadar Rasulullah. Ashhadu anna Muhammadar Rasulullah. Hayya ala salah. Hayya ala salah. Hayya ala al-falah. Hayya ala al-falah. Allahu Akbar, Allahu Akbar. La ilaha illallah. Amma ba'du fa'auzu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Laqad kana lakum fi rasulillahi uswatun hasanah liman kana yarjullaha wal yawmal akhirah wa zakarallaha kaseera. صدق مولانا العظیم. احباب مکرم سامعین محترم، اجمر خاص 17 ربیع الاول سن 1441 ہجری 15 نومبر سن 2019 عیسوی. خطبہ جمعۃ المبارک حسب اعلان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی مسکراہٹیں اس عنوان نال معنون ہے. دنیا دے اندر کوئی بڑے تو بڑا صاحب ایمان، دیندار، قرآن اور سنت دا عامل کوئی شخص، حتیٰ کہ انبیاء ما سبق وچوں کوئی نبی بھی ایسا نہیں کہ جدی ذات نو اللہ نے ساڑھے واسطے اسوہ حسنہ یعنی بہترین نمونہ قرار دیتا ہوئے. اے شرف، اے عزت، اے مقام اور اے منصب اگر حاصل ہے
تو صرف میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو حاصل ہے کہ اللہ فرماندے نے کہ سارے جہان وچوں کسے دیاں خصلتاں کسے دیاں عادتاں مینوں اگر سونیاں لگیاں نے تے اپنے محبوب محمد دیاں لگیاں اور سونیاں ایڈیاں لگیاں کہ ساری کائنات واسطے اعلان کر دیتا کہ اے سونی زندگی وچ تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ اگر کوئی میری مرضی دی زندگی گزارنا چاہتا ہے تو نمونے دے طور تے کسے فنکار کسے اداکار کسے سیاسی و سماجی شخصیت نو وہ اپنا آئیڈیل نہ پکڑے۔ اگر اس نے آئیڈیل پکڑنا ہے تو میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پکڑے۔ اگر اس رول ماڈل دے مطابق زندگی گزار کے میرے کول آئے گا تو سمجھے انہیں زندگی میری پسندیدہ گزاری۔ تو ایک ایک ادا سونے پیغمبر دی ساڑے واسطے نمونہ ہے۔ آپ دا اٹھنا، آپ دا بیٹھنا، آپ دا چلنا پھرنا، آپ دا کھانا پینا، حتیٰ کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو مشرکین مکہ نے ایک تانا دیتا۔ اپنے والوں تے انہوں نے تانا دیتا لیکن وہ تانا تے نہ ہویا، وہ تے میرے پیغمبر دی تعریف ہو گئی۔ کی آندے نے کہ یار تواڈا نبی عجیب انسان سانو معلوم ہوندا ہے، چلو تانوں کھان پین دے طریقے دسے، گل سمجھ چاہندی ہے، وارا کھاندی ہے، تانوں تجارت دے طریقے دسے، تانوں انسانی حقوق دسے، حقوق العباد دسے، گل وارے وچے، پر تواڈا پیغمبر عجیب ہے کہ تانوں پیشاب بہن دے تے پیشاب تو اٹھن دے طریقے بھی دسدا ہے۔ اپنے والوں تے انہاں تانا دیتا نا، پر میرے مصطفیٰ دی تعریف ہو گئی کہ میرے مصطفیٰ سانوں نہ دس دے تے پھر ساڈا حال تے وہی ہونا سی نا کہ اساں جنجو پا کے مڑی پوجنی سی تے پتھراں دی مورت کھڑی پوجنی سی۔ تو صحابہ کرام نے چونکہ میرے پاک پیغمبر نو ویکھیا سی، اللہ دا احسان ہویا صحابہ تے کہ میرے پیغمبر نو اللہ نے انہاں وچ بھیجیا، اور پھر پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا احسان ہویا کہ جنہ زندگی گزارن دے والد سے، لیکن جدو واری ساڈی آئی اساں پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ویکھیا نہیں۔ ساڈے تے اللہ دا احسان ہویا کہ سونے نبی نو بھیجیا، سونے نبی دا احسان ہویا کہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے زندگی گزارن دے والد سے، اور ایک جماعت اللہ ذوالجلال والاکرام نے پیدا فرمائی جس نو محدثین کیا جاندا ہے کہ اس جماعت نے پاک پیغمبر دی ایک ایک ادا نو محفوظ کر کے ساڈے تک پہنچایا۔ اللہ انہاں سارے محدثین تے اپنیاں بے شمار رحمتاں دی برخہ نازل فرمائے۔ میرے مصطفیٰ دا چال چلن، اخلاق و اطوار، بولنا چالنا، لیٹنا سونا، جاگنا کھانا پینا، میرے پیغمبر سونے دا ہسنا، میرے مصطفیٰ دا رونا، حتیٰ کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سون لگیاں خراٹے لینا، اے ہر چیز محدثین نے محفوظ کیتی ہے ساڑھے واسطے۔ تو ساڑھے تے محدثین دا پھر احسان ہویا نا۔
اس واسطے سانو انہاں واسطے دعا کردیا رہنا چاہیے. ساڈا تے اس پاسے دھیان ہی نہیں نا. اللہ انہاں ساڈے محسنین اے جماعت محدثین تے اپنی رحمتاں دا نزول فرمائے. تو پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مسکراہٹ بھی انہاں نے محفوظ کیتی، ساڈے تک پہنچائی. آپ دا ہسنا کس نوعیت دا ہوندا سی اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مسکرانا کس مقصد واسطے ہوندا سی اور کس حد تک میرے پیغمبر سونے مسکرایا کردے سن. پہلے تو قرآن دی آیت پڑھی ہے نا جو میں خطبے دے اندر پڑھی، 21واں پارہ ہے اور سورۃ الاحزاب دی یہ آیہ مبارکہ ہے. فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. سارے کہو سبحان اللہ. آج دا جمعہ حشاش بشاش ہو کے زندہ دل ہو کے سننا ہے، مسکرا کے ہنس کے سننا ہے، اور میرے پیغمبر دیاں مسکراہٹاں دی دا ذکر سن کے آپ دے حسن دا تذکرہ سن کے جیڑا بندہ اگوں مسکرا پیندا ہے، میرا ایمان ہے کہ اللہ انہوں جنت وچ میرے سونے نبی دا ساتھ نصیب کر دے گا. میرے مصطفیٰ دے آنسواں دا ذکر سن کے جیڑا بندہ رو پیندا ہے، دل نرم ہو جاندہ ہے، میرا ایمان ہے کہ اللہ انہوں بھی جنت سونے پیغمبر دا ساتھ نصیب فرمائے گا. اس واسطے سن دے تسی بڑے شوق نالو، اللہ تواڈے ذوق وچ برکت فرمائے. لیکن خصوصی ذوق خصوصی توجہ آج دے جمعے دے اندر تواڈی درکار ہے. اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ فرماندے نے میرے سونے پیغمبر دے اندر تواڈے واسطے اسوہ حسنہ ہے. جے میرا پیغمبر سونا بچپن گزارے تواڈے بچیاں واسطے میرے پیغمبر سونے دے اندر نمونہ ہے. جے کسے نو جوانی گزار دیاں ویکھنا ہے تے جوانی میرے سونے پیغمبر دی تواڈے واسطے بہترین نمونہ ہے. اللہ اکبر کبیرہ. گھر دے کم کاج کردیاں ویکھنا ہے تے میرے پیغمبر نو ویکھو. اپنیاں بیویاں نال حسن سلوک ویکھنا ہے تے میرے پیغمبر دا ویکھو. اولاد دی تے بیٹیاں دی تربیت کردیاں ویکھنا ہے تے میرے پیغمبر نو ویکھو. کھاندیاں پیندیاں ویکھنا ہے تے میرے پیغمبر نو ویکھو. چلدیاں پھردیاں ویکھنا ہے تے میرے پیغمبر نو ویکھو. اوے خطیب ویکھنا ہے مسجد نبوی دے منبر دا خطیب ویکھو. امام ویکھنا ہے مسجد قبلہ تین دے مصلے دا امام ویکھو. جے فیصلہ ویکھنا قاضی ویکھنا ہے تے مسجد نبوی دے اندر بے کے فیصلے کرن والے اس سونے قاضی نو ویکھو. جے نرم دل ویکھنا ہے تے میرے سونے پیر نو ویکھو. تے جے ہس دیاں ویکھنا ہے تے میرے سونے پیر نو ویکھو. اللہ اکبر. اللہ سونا ایویں تے نہیں کہندا لا امرو کا. سونیا مینوں تیری ساری حیاتی دی قسم ہے. معلوم ہوندا ہے اس حیاتی دے اندر عیب کوئی نہیں، اس حیاتی دے اندر داغ کوئی نہیں، اس حیاتی دے اندر نقص کوئی نہیں. تے پھر میں محبت نال کیوں نہ آکھاں او کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی. تے رب سونا قسمہ کھاوے او جدی چڑھ دی جوانی دی. او وضحادہ چہرہ اے، وضحادہ چہرہ اے. اوے لوکو سارے جگ دے وچوں اوے اچا مرشد میرا اے.
ओए लोगो सारे जग दे विचों ओए उच्चा मुर्शद मेरा है ओ वल्लैल से आइए वल्लैल से आइए जुल्फां दी इंज नरमी ओ मौला रेशम बनाइए आखो सुबहान अल्लाह और जुल्फां दी इंज नरमी और जिमें मौला रेशम बनाइए अलम नशरा दा सीना अलम नशरा दा सीना और लोकां दियां लख ठारां साडा मक्का ते मदीना ओए लोकां दियां लख ठारां साडा मक्का ते मदीना ओ वल कलम दा नक सोना ओए वल कलम दा नक सोना की हुस्न बयान करां ओ सिर तो पैरां तक सोना की हुस्न बयान करां ओ सिर तो पैरां तक सोना अल्लाहु अकबर मेरा रब एवें ते नहीं कहंदा लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लोगों मेरे पैगंबर सोने दी जिंदगी दे अंदर तुहाडे वास्ते बेहतरीन नमूना है अल्लाहु अकबर तो मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां मुस्कुराहटां सब तो पहले तो देखिए कि मेरे पैगंबर दे अपने घर दे अंदर मामलात की सन साढ़े वास्ते इस्लाह दा पहलू निकलदा है अपने साढ़े भरावां वास्ते भी निकलदा है साड़ियां भैणां वास्ते भी निकलदा है मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशादे गिरामी है आप फरमांदे ने खैरुकुम ले अहलिही व अना खैरुकुम ले अहली मेरे सोने पैगंबर ने फरमाया ओए लोगो खैरुकुम ले अहलिही ओए लोगो तुहाडे विचों चंगा होए जेड़ा अपने घर वालियां वास्ते चंगा है और अगे फरमाया वा आना खैरुकुम ले अहली मैं तुहाडे विचों सारियां तो अपने घर वालियां नाल बहुता चंगा अल्लाह साडा मामला की हुंदा है बाहर यारां दोस्तां नाल बोलना है बड़ा हस के बोलना है हत्थां ते हथ मारने ने किते स्टेज ड्रामे वेख के हस रहा है किते फनी क्लिप सुन के हस रहा है किते लतीफे झूठे सच्चे सुन के सुना के हस रहा है लेकिन जदों घर जाएगा मुंह बना के बह जाएगा जे बीवी प्यार ते मुहब्बत नाल भी बुलाएगी ते उन्हों खाण नूं पवेगा अल्लाह अकबर कबीरा इसे तरह मेरियां भैणां दा भी हाल है सारा दिन सब्जी वेचण वाला जदों आएगा ओहदे नाल हस के बोलणगियां खेस वेचण वाला आएगा ओहदे नाल बड़ियां अदावां वखा के बोलणगियां अल्लाह अकबर कबीरा जे दे खामद दा कोई पता करन वास्ते आएगा उन्हों अंग्रेजी बोल बोल के वखाणगियां अच्छा मैं बड़ा हैरान हुन्ना लफज है कोई आके दरवाज़ा खटखटांदा ते लफज को बोलना यानी कि जड़ा सही लफज जड़ा सूट करदा जड़ा फबदा जड़ा सजदा वो ये वे कि ज़रा इंतज़ार करो ज़रा इंतज़ार करो जिन्हों तुसी मिलना है ओदा इंतज़ार करो लेकिन ये साड़ी भैन ने ये साड़ी माँ ने इस कौम की बेटी बहू ने इंतज़ार तो कहना ही नहीं हुंदा मूँह च भावें दंद एक ना होवे आखेगी वेट करो की करो वेट करो
ہن ویٹ پتہ نہیں ہے وہ پریشر کوکر والا یا کیڑا ویٹ ہے. اللہ اکبر کبیرہ. تو میرے سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو اللہ آرڈر دے رہا ہے کہ تسی جدو بولنا ہے نا فلا تحزان بالقول، اپنی بولن دے اندر اپنی بات دے اندر اس قسم دی نرمی نہیں رکھنی. فیتما الذی فی قلبہ مرض، کہ کوئی بیمار دل رکھن والا تواڈے وال متوجہ ہو جائے، تواڈے وال مائل ہوئے، نرم ہو کے نہیں بولنا. وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا، یہ بھی نہیں آکھیا کہ نرم نہیں ہونا تے ڈاڈیاں ہو جانا، نہیں سخت بھی نہیں ہونا. اے نہیں کہ انہوں گالا کڈن لگ پو، بولو لیکن طریقہ ذرا میانہ روی والا ہوئے. قُلْنَا قَوْلًا مَعْرُوفًا، اچھا طریقہ ہوئے. تو مرداں واسطے بھی سبق ہے کہ جتھے یاراں دوستاں نال پیار کر دے ہو، اینا کرما والیاں نال بھی کر لیا کرو. تے کرما والیاں نو بھی سبق ہے جتھے ہوراں نال ہس کے بول دیاں ہو، اے تواڈے ہاسے دا وچارہ محتاج ہے، اے تواڈی ادا پیاری ادا دا محتاج ہے. سارا دن کام کار کر کے تھکیا ٹوٹیا ہوندا ہے، کدی اس غریب نال بھی ہس کے بول لیا کرو. اللہ اکبر کبیرہ. فرمایا خیرکم خیرکم لأہلہ وَأَنَا خیرکم لأہلی. میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجائے میری تے تواڈی اماں جان ہے، نام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا. میرے پیغمبر سونے ایک دن اپنے گھر دے اندر کھڑے ہوئے نے، مسجد نبوی وال جیڑی کھڑکی کھل دیئے، میرے پیغمبر نے اس کھڑکی والوں مسجد وال ویکھے آئے تے کچھ حبشی لوگ مسجد دے اندر گتکا کھیڑ رہے نے، مسجد دے اندر گتکا کھیڑن رہے نے حبشی. میرے پیغمبر سونے نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا، عائشہ ذرا پاج کے آئیں تینوں میں ایک شے وکھاواں. اور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے تو ان پتہ ہے نا، جدو نکاح میرے سونے نبی نال ہویا اودو سیدہ دی عمر 6 سال سی، اور جدو رخصت ہو کے میرے سونے نبی دے گھر آئیاں اودو عمر 9 سال سی. تے جتھے بیویاں والا سلوک کرنا سی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اتھے چھوٹیاں بچیاں والیاں بھی تے اداواں کرنیاں سن نا. عائشہ ذرا آئیں میں تینوں ایک شے وکھاواں. یا رسول اللہ کی حدیث دے اندر ہوندا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس کھڑکی والے پاسے منہ کر کے کھڑے ہو گئے. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر سونے دے پیچھے ہو کے تے میرے نبی دے کندھے تے منہ رکھ کے تے ویندیاں رہیاں کنی دیر تک. میرے مصطفیٰ دے کندھے تے اپنی ٹھوڈی رکھ کے نا تے کنی دیر تک سیدہ عائشہ اونا حبشیاں دا کھیڑ ویندیاں رہیاں. میرے پیغمبر سونے اخیر تھوڑی دیر ویکھ کے سیدہ عائشہ نو وخا کے میرے آقا فرماندے نے عائشہ بس نہ کریے، عائشہ بس نہ کریے. سیدہ چونکہ بچیاں سن فرماندیاں نہیں یا رسول اللہ میں ہور ویکھنا، میں اللہ اکبر. کیوں بھئی اے ہو جا شوہر تو قربان جان تے دل نہیں کردا. نہیں یا رسول اللہ میں ہور ویکھنا ہے. اچھا چل ویکھ لے. سیدہ عائشہ نے ہور ویکھیا. عائشہ ہن تے میں تھک گیا. یا رسول اللہ میں تے نہیں نہ تھکی، میں ہور ویکھنا ہے. اچھا چل پھر ہور ویکھ لے. اخیر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مزید تھک گئے. آپ میرے پیغمبر نے سیدہ عائشہ رضی اللہ عنہا نو پیار نال پیچھے کیتا ہے، غصے نال پیچھے نہیں کیتا. یہ نہیں آکھیا تو تے لے کے بہ گئی ہیں آپ میری جگہ تے کھلو جا انہاں نو ویکھیا میں تھک گیا میں لمحہ پین لگا. نا میرے مصطفیٰ نے پیار تے محبت والا معاملہ رکھیا ہے.
اللہ اکبر کبیرہ۔ اے ہوئی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، کسے بیوی نے میرے پیغمبر سونے نو پیالے دے اندر شوربے والا سالن بھیجے آئے، میرے پیغمبر سونے نے وہ پیالہ سالن والا اپنے ہاتھ دے اندر پکڑیا ہویا ہے۔ اماں جی عائشہ صدیقہ نے وہ پیالہ میرے پیغمبر دے ہاتھ دے اندر ویکھیا، اماں جی فرماندیاں نے یا رسول اللہ یہ کھانا کتھوں آیا ہے؟ میرے پیغمبر سونے نے اپنی ایک بیوی دا نام لیا، مینوں فلانی بیوی نے کھانا کلیا ہے۔ سیدہ عائشہ نے اس پیالے نو تپھا ماریا، سالن رڑ گیا تے پیالہ ٹوٹ گیا۔ سوکن تے سوکن ہی ہوندی ہے نا۔ اللہ اکبر۔ میرے استاد محترم شیخ الیاس اسری حفظہ اللہ اس سوکن دے لفظ دا ترجمہ کر دینے سوکن، یعنی ایک سوکن جڑی ہوندی ہے او سوکن دے برابر، یعنی 100 قدورتاں لے کے ہوندی ہے۔ انج بیوی واسطے او ایک پہلی بیوی واسطے ایڈی او بھاری ہوندی ہے جی میں 100 کینے 100 قدورتاں لے کے آ گئی ہے۔ اللہ اکبر۔ پیالہ توڑ دیتا، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ہسن لگ پہ، میرے مصطفیٰ مسکران لگ پہ کہ ویکھو ایک کیویں دی عطا ہے عائشہ صدیقہ دی۔ لیکن مسکران دیاں میرے پیغمبر سونے نے یہ نہیں آکھیا آ میں تیرا حشر کراں، جو پیالے نال کیتا ہی آ میں تیرے نال بھی کراں۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مسکرائے، فرماندے نے عائشہ چل ہن غصے وچ آ کے پیالہ تے توڑ چھڑیا ہی نا، ہن تیرے کول جیڑا اے دے نال دا پیالہ پیا ہے او مینوں دے، میں انہوں واپس کر لاں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ سانوں بھی اپنے گھر دا ماحول ایسا رکھن دی توفیق عطا فرمائے۔ ایک دن میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹوٹیاں تو گزر رہنے، پانی والی جگہ تو گزر رہنے، تے ویکھیا کہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ منہ پیاں دھوندیاں نے، میرے پیغمبر نے بک پانی دا بھر کے تے سیدہ عائشہ دے اُتے سٹ دتا۔ ہن موسم ہوئے سردی دا تے کوئی حضرت صاحب، ویسے تے حضرت صاحب تے ہو جا مذاق کر دے نہیں نا، انہاں دے سٹیٹس نو فرق پیندا ہے، لیکن اگر سنت عمل کر دیاں کوئی حضرت صاحب ٹھنڈے پانی دا چھٹا جو اپنی بیگم تے مارن تے کی ہوئے گا، یا کوئی بیگم بیچاری قسمت دی ماری او پانی دا چھٹا اپنے حضرت صاحب تے مار دے، پھر کی حال ہوئے گا؟ تو انہوں بھی پتہ ہے، سانوں بھی پتہ ہے۔ میرے پیغمبر سونے نے سیدہ عائشہ تے پانی سٹ دیتا، اماں جی عائشہ نے موقع تے کوئی رد عمل ظاہر نہیں کیتا۔ 2 یا 3 دن ٹھہر کے میرے پیغمبر سونے منہ دھو رہے نے، اماں جی نے بک پر کے میرے سونے نبی تے سٹ دیتا۔ میرے پیغمبر فرماندے نے عائشہ یہ کی یا رسول اللہ وہ واری لائی جے میں 2 دن پہلی، 2 دن پرانا میں بدلہ پورا کیتا جے۔ اللہ اکبر۔ اے تے عائشہ نے واری لائی نا، ہن میرے پاک پیغمبر دی ایک دن واری آئی، میرے پیغمبر فرماندے نے عائشہ چل ذرا دوڑ لا کے ویکھ لئیے، اگے میں لنگنا کہ تو لنگنی ہے۔ میرے پیغمبر بھی دوڑے، میری تے تواڈی امی جان بھی دوڑیاں، لیکن امی عائشہ رضی اللہ تعالی عنہ دا جسم ذرا دبلا سی، جسم ذرا پتلا سی، اماں جی دوڑ دیاں اگے لنگ گئیاں، میرے پیغمبر سونے پیچھے رہ گئے۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی رات میرے پیغمبر فرماندے نے عائشہ چل ذرا پھر دوڑ لا لئیے، میرے پیغمبر سونے دوڑے، ہن اماں جی پیچھے رہ گئیاں تے میرے نبی سونے اگے لنگ گئے تے مسکرا کے کہیں دینے لے عائشہ کل والا بدلہ پورا ہو گیا ہی۔ اللہ اکبر۔ اے ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی گھر والیاں نال مسکراہٹ۔
रुतबा वेखिए, जे मनसब वेखिए, जे मकाम वेखिए, जे शान वेखिए, जे गद्दी भारी वेखिए, ते मेरे पाक पैगंबर हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नालों भारा रुतबा किदा हो सकता है? वो महबूबे खुदा ने, वो हबीबे किबरिया ने, वो शमसुज़्ज़ुहा ने, वो बदरुद्दुजा ने, वो इमामुल अंबिया ने, वो सैयदुल अंबिया ने, बल्कि वो ते नबीउल अंबिया ने, सारे नबियां दे भी नबी। ते मेरे पैगंबर सोने नालों भारे रुतबे वाला कोई शख्स दुनिया ते आया? मेरे मदनी जे आ सोना कोई होया ना होना है। ज़रा मुहब्बत नाल कहो सुबहान अल्लाह। मुर्दे बन के ना बैठो, जिंदा दिल बन के बैठो। अपने पैगंबर सोने दी मुहब्बत दा सबूत अपनियां जुबानां तो दिओ, अपने जागण दा सबूत अपनियां जुबानां तो दिओ। ओए मेरे मदनी जे आ सोना कोई होया ना होना है। मेरे मदनी जे आ सोना कोई होया ना होना है। ना रब ने बनाया है, ना रब ने बनाना है। ओए मैं आप ते माड़ा हाँ, ओ निस्बत ते मेरी वेखो। जिदे वल मेरी निस्बत है ओ अरशां दा परौना है। जिदे वल मेरी निस्बत है ओ अरशां दा परौना है। ओ दिन हशर दे आसियां दी किसे बात न लैनी है। दिन हशर दे आसियां दी किसे बात न लैनी है। इको पीर मेरा जिसने सबनू बख्शौना है। इको पीर मेरा जिसने सबनू बख्शौना है। ओए मैं जग दियां पीरां नू ओदी जुत्ती उत्तों वार दियां। मैं जग दियां पीरां नू ओदी जुत्ती उत्तों वार दियां। अज़लां दियां लगियां नू असां तोड़ चढ़ाउणा है। मेरे मदनी जे आ सोना कोई होया ना होना है। ना रब ने बनाया है, ना रब ने बनाना है। अल्लाहु अकबर कबीरा। सब तो पहले मेरे पैगंबर सोने दी अपने घर वालियां नाल मुस्कुराहट। मालूम होंदा है घर अपना विहार अच्छा रखना चाहिए। मैं रुतबे की गल कर रहा सा ना। जे तू अपना रुतबा अफसर हो के वड्डा समझना है, जे खतीब हो के वड्डा समझना है, अल्लामा हो के समझना है मैं वड्डे रुतबे आला, तू कारी हो के समझना है मैं वड्डे रुतबे आला, तू शेख हो के समझना है मैं वड्डे रुतबे आला, तू किसे अफसरी दे मकाम ते अच्छी पोस्ट ते फैज़ याब हो के समझना है कि मैं बड़े उच्चे रुतबे आला। मेरे भाई तेरा कारी हो के उच्चा रुतबा होना एक पासे, मौलवी हो के उच्चे रुतबे वाला होना एक पासे, अफसर हो के उच्चे रुतबे वाला होना एक पासे। मेरे पैगंबर सोने दी जुत्ती नाल जड़ी खाक लगी है उस खाक का भी तू मुकाबला नहीं कर सकता।
تو میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اے اپنا رول ماڈل، اے اسوہ حسنہ پیش کیتا کہ میرے پاک پیغمبر نے اپنے گھر والے نال کیسا اچھا ماحول رکھیا ہے اور کیسا ریلیکس قسم دا ماحول رکھیا ہے۔ اللہ اکبر۔ ہن میرے پیغمبر سونے دیاں اپنے یاراں نال مسکراہٹاں ویکھیے، اپنے یاراں وچ سونا یار کنجدا ہے، اپنے صحابیاں وچ سونا پیر کنجدا ہے، اپنے مریداں وچ سونا پیر کنجدا ہے، اپنے یاراں وچ سونا یار کیسا ہے، اپنے امتیاں وچ سونا نبی کیسا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے دی خدمت دے اندر ایک بندہ آیا، آکے کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں مال وغیرہ لدنا ہے، میں نو سامان لدن واسطے کوئی اونٹ چاہیدا ہے، اپنے یاراں نو حکم دیو میں نو بیت المال وچوں ایک اونٹ لیا کے دین۔ ایک بات یاد رکھنا، میرے پیغمبر سونے دے ہاسے وچ، میرے پیغمبر سونے دے مزاح دے اندر، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے مسکران وچ نہ اللہ دی نا فرمانی ہندی سی تے نہ کسے ماڑے بندے دی تحقیر ہندی سی۔ ساڈیاں ہاسیاں دے وچ اج کل اے دو چیزاں بڑیاں چھپیاں نے، یا تے ہساں گے کسے ماڑے بندے نو نیچا دکھان واسطے، عجیب قسم دا ہاسا ہساں گے، او ویکھ او ویکھ سو او جاندا ہی پہ۔ اللہ اکبر۔ بھائی جدی اسی تحقیر کرن ڈے ہاں، پتہ نہیں اللہ دے ہاں وہ کڈا اچھا ہوئے، کڈا بھلا مانس ہوئے، اللہ دا کنا محبوب ہوئے۔ اللہ اکبر۔ تو نہ اللہ دی نا فرمانی ہوندی سی۔ اللہ دی نا فرمانی تو مراد کیا ہے؟ ایویں ہسی جانا، بغیر وجہ تو ہسی جانا۔ اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تضحکوا کثیرا، لوگو بہتا نہ ہسیا کرو، ان کثرت الضحک لا تمیت القلب۔ میرے سونے نبی نے فرمایا ہے بہتا ہسنا تے دل نو مردہ کر کے رکھ دیندا ہے۔ آکھو گے جی ایک پاسے سونے نبی دیاں مسکراہٹاں بیان کر رہے ہو، ایک پاسے آکھن ڈے ہو ہسیا نہ کرو۔ بھائی ہسیا کرو لیکن جائز جائز ہسیا کرو۔ ایک بندے نو بندہ پہلی دفعہ ملدا ہے، انہوں مسکراندیاں ویندا ہے، او دے دل وچ گھر کر جاندا ہے یار فلانا بندہ تے بڑا خوش ہو کے ملدا ہے، بڑا مسکرا کے ملدا ہے۔ دوسری واراں ویکھے گا انہوں مسکراندیاں پھر خوش ہوئے گا، یارے تے بڑا ہنسمکھ بندہ ہے، بڑا سونا مسکرا۔ تیسری واری انہوں ویکھے گا کہہ کے لان ڈیا ہے، ہس ہس کے دورا ہون ڈیا ہے، پٹھا سدھا ہون ڈیا ہے، آکھے گا شٹلی ہے۔ کیوں جی؟ اے جڑا مسکرا کے ملدا سی نا، اے اتو سی تے پاگل لگن ڈیا ہے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے حسن دا عالم کی سی کہ مسکراندے رہندے میرے پیغمبر، لیکن کہہ کا لا کے میرے پیغمبر نہ ہسیا کر دے۔ اللہ اکبر۔ کھڑ کھڑ نہ کہہ کے لام دے، بس ذرا کوئی مسکرام دے۔ بابا جی سمسام رحمت اللہ علیہ، رات میں کتاب دیکھ رہا سا، مکتبہ نعمانیہ تے چکر لگا تے او قاری صاحب دیوان سمسام انہوں نے چھاپی ایک، حضرت بابا جی رحمت اللہ علیہ نے جنیاں چھوٹیاں چھوٹیاں کتاباں لکھی ہیں نا گلدستے، انہاں ساریاں کتاباں نو مکس کر کے نا ایک وڈا سارا انہوں نے دیوان سمسام بنایا، چھاپیا۔ تے میں سوچ رہا سا کہ اگر اس کتاب تے حضرت سمسام رحمت اللہ علیہ دے حالات لکھے ہوئے نا، تے میں کسے جمعے دے اندر بابا جی دی سیرت بیان کر دینی۔ صرف انہاں دے شعر پڑھنے تے کافی نہیں نا، انہاں دی ہستی دا بھی تعارف کروایا جائے، انہاں دی پاک پیغمبر نال کنی محبت سی، سونے دیاں شہراں نال کنی محبت سی، اے دی اویئرنس لوگاں نو دتی جائے۔ اللہ اکبر۔ تو فرماندے نے حضرت سمسام رحمت اللہ علیہ
کھڑ کھڑ نہ کہہ کے لاوندے بس ذرا کوئی مسکراوندے جد چہرے تبسم آ گیا وہ جد چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وہ جد چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا اللہ اکبر کبیرہ واسد کے سونے دند نے موتی ڈبی وچ بند نے واسد کے سونے دند نے موتی ڈبی وچ بند نے اللہ اکبر واسد کے داڑی پھپ دی سینہ خزینہ کج دی واسد کے داڑی پھپ دی سینہ خزینہ کج دی ہلے تے سینے وج دی جفیاں تو نائی رج دی ہلے تے سینے وج دی جفیاں تو ناہی رج دی زلفاں سجائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہو جائے ہرا دل سکڑا ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدر دا لشکار کہے کوئی بجلی دا چمکار کہے میں چند کہاں انصاف نہیں چندہ تے چہرے صاف نہیں وہ میں چند کواں انصاف نہیں چندہ تے چہرے صاف نہیں چن آپ پکھڑا دید دا بج لالا آوندا عید دا اوے تھے چن نو پوچھ دا کونیا سورج دی نیوی تونیا اوے تے یوسفاں دی واہ نہیں اوے تھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو اللہ اکبر اللہ ساڑھے محبوب پیغمبر تے ساڑھے والوں بے شمار درود و سلام دے تحفے نازل فرمائے تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مسکراہٹ کہہ کے لا کے نہ ہسیا کر دے میرے پاک پیغمبر مسکرایا کر دے تو اے بندہ آیا یا رسول اللہ میں نو اونٹ چاہی دے میں نو اپنے یارانو حکم کرو نا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے بلال اٹھنا بیت المال وچوں اینو اونٹ دا بچہ لے آ کے دے اونٹ دا اونے کی منگیا ہے یا رسول اللہ میں مال لدنا ہے سونے ہو میں بار برداری دا دے کولو کام لینا ہے تسی بچے دا حکم دین ڈائے ہو یا رسول اللہ وہ میرے کیڑے کام آئے گا اونے تے نہیں نا اینا پار چک سکنا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ہسے مسکرائے آپ فرماندے نے پیاریا جیڑا میں تینوں اونٹ منگوا کے دین لگا وہ بھی تے اونٹ دا بچہ ہی ہے نا اللہ اکبر ایک عورت آئی بعض احادیث چاہتا ہے میرے مصطفیٰ دی پھوپھی سی یا رسول اللہ دعا کرو میں جنت جاواں دعا کرو میں
میرے پیغمبر سونے دا ہاسے دا موڈ بنیا سی. میرے آقا فرماندے نے پھپھی تو جنت جانا ہی نہیں. پھپھی تو تے بڈھی ہو گئی ہے, تو جنت نہیں جانا. وہ رون لگ پئی, یا رسول اللہ میں کو جان کے بڈھی ہوئی ہاں, میرا کی قصور, میرا کی جرم, نمازاں پڑھنی ہاں, روزے رکھنی ہاں, نیکیاں کرنی ہاں, ہن بڈھیاں ہو کے میں کی جرم کیتا ہے, میں جنت وچ نہیں جانا. میرے پیغمبر فرماندے نے اوئے لوکو, اوئے میرے او ساتھیو, اس کملی اماں نو سمجھاؤ تو جنت جدو جائیں گی بڈھی بن کے نہیں, 30 سالاں دی جوان بن کے جائیں گی. اللہ اکبر. اے ہے میرے مصطفیٰ دا مزہ. ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک صحابی نو پوچھ دینے, ہاں بھائی پیاریا مینوں اے دس تیرے مامے دی بھین تیری کی لگی, تیرے مامے دی ہمشیرہ تیری کی لگی. سوچ کے یا رسول اللہ سمجھ نہیں ہوندی, میرے مامے دی بھین میری کی لگی. میرے پیغمبر نالے ہس پے, نالے فرماندے نے جا اے ماں نو ہی بھول گیا جی, تینوں ماں ہی یاد نہیں رہی. اے ہے میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مسکراہٹ دا عالم. ایک دن سارے صحابی میرے پیغمبر سونے دی محفل دے اندر بے کے کھجوراں کھا رہے نے. میرے پیغمبر سونے نو بھی مزاح سجیا. میرے پیغمبر نے ابو بکر صدیق نو بھی اشارہ کر دیتا, عمر نو بھی اشارہ کر دیتا, اینا دعا نے اگو سارے صحابیاں نو اشارہ کر دیتا. وہی کھجوراں کھائی جاؤ تے گٹکاں علی اگے سٹی جاؤ. کھجوراں کھائی جاؤ تے گٹکاں, اللہ اکبر, علی اگے گٹکاں سٹیاں. جدو کھجوراں مک گئیاں تو صحابی کہی, ابو بکر صدیق نے غالباً کیا, یا رسول اللہ کھجوراں بہتیاں کنے کھادیاں نے. عمر بولے کھجوراں بہتیاں پھر وہ نہیں کھادیاں نے جدے اگے گٹکاں پئیاں نے, تے ویکھ لینے کدے اگے گٹکاں بہتیاں نے. ویکھیا تو گٹکاں حضرت علی دے اگے بہتیاں پئیاں ہوئیاں. ہس پے, علی انیاں کھجوراں کھا گیا ہیں. حضرت علی کہندے نے یا رسول اللہ چلو میرے اگے تے گٹکاں پئیاں نے نا, اینا والے بھی تے ویکھو نا, یہ گٹکاں سنے کھائی گئے نے سارے. اللہ اکبر. اے ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مسکراہٹ. اپنے یاراں نال, اپنے دوستاں نال, ایسا میرے پیغمبر دا ماحول ہے. ایک دن حضرت عبداللہ ابن مسعود کہو رضی اللہ تعالی کہیں دینے, یارو آج میں تو آنو دساں کہ سب تو آخری درجے دا جنتی کون ہوئے گا. آج میں تو آنو دساں کہ سب تو آخری درجے دا جنتی کون ہوئے گا. یار دوست کہنے لگے جناب ضرور دسو, کیوں نہیں دسنا. اللہ اکبر. تو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے, ایک بندہ جہنم دے اندر بڑا تڑپ رہا ہوئے گا, بڑا چیخ رہا ہوئے گا, بڑا چلا رہا ہوئے گا. میرے پیارے پیغمبر نے فرمایا اللہ اس بندے نو پوچھنگے باقی بھی تے ساری دنیا جہنم وچ سڑ رہی ہے, تو بہتا کیوں چیکن دیا ہے, تینوں بہتا کیوں اثر ہو رہا ہے. کہندا یا اللہ جہنم دی اگ بڑی ڈاڈی ہے, تیری مہربانی جے مینوں جہنم وچوں کڈ دیویں. اللہ ذوالجلال والاکرام مینوں جہنم تو نکلن دا آرڈر فرما دیں گے. حدیث وچ آوندا ہے رڑدا نا گوڈیاں پار جہنم وچوں باہر آ جائے. جدو سڑ بل جو گیا ہوئے گا, ٹرن جوگا ہی نہیں بیچارہ رہا, تے رڑدا کھڑدا جہنم وچوں باہر آ جائے گا. تے جہنم والے منہ کر کے تے جہنم نو مخاطب کر کے آکھے گا, اے جہنم میرے اللہ دا شکر ہے جن نے تیرے ورگی بلا تو مینوں آزاد کر دیتا ہے. اللہ اکبر. جہنم دے دروازے تے بیٹھا ہویا ہے, اللہ دی قدرت
بیٹھیاں بیٹھیاں اللہ اس بندے نو ایک گھنی چھاں والا درخت وکھا دین گے۔ محدثین کہندے نے اے سب کچھ اللہ آپ ہی کرن گے، اللہ خود کرن گے، بندے دا حوصلہ ویکھن واسطے اور لوگاں نو وکھان واسطے۔ درخت ویکھیا، یا اللہ دوزخی چوں دے باہر لین دا ہی سونیا مالکا، تے جے آرڈر کریں تے میں اس درخت دی چھاویں نہ ٹر جاں۔ اللہ ذوالجلال والاکرام فرمان گے اچھا میں تینوں اس درخت تھلے کھال تے دینا، لیکن ایک شرط ہے۔ یا اللہ کی؟ فرمایا اگوں کچھ نہیں ہو منگن، اگوں کوئی سوال نہ کری۔ یا اللہ مینوں اور کی چاہیے ہے، دوزخ کولو جان چھٹ گئی، میری درخت سونا کھنی چھاں والا لب گیا، مینوں اور کی چاہیے ہے؟ نہ یا اللہ میں اور کچھ نہیں منگ۔ اچھا چل جا پھر بہ جا پھر یہ درخت دے تھلے جا کے بہ جائے گا تے اللہ دی مرضی تھوڑی دیر گزرے گی تے اللہ اے دے نالوں بھی ودیا ایک درخت وکھا دین گے۔ ہن دل چ سوچ کے ہمت نہ پوے، اخیر حوصلہ کر کے اڑدی زبان نال کہندا ہے یا اللہ اوتھے نہ ٹر جا، یا اللہ اس درخت تو تے آکھیا سی کچھ منگدا نہیں۔ اچھا یا اللہ پھر جے منگنا تے پھر تیرے کولوں ہی منگنا۔ لاڈیاں کرن ڈیا رب نال، کی کرن ڈیا؟ اللہ اکبر۔ یا اللہ پھر تیرے کولوں ہی منگنا نا۔ اچھا میرے بندے چل پھر جا درخت تھلے ٹر جا، پر اگوں سوال کوئی نہ کری۔ اچھا یا اللہ چلو ٹھیک ہے میں اور کچھ نہیں منگدا۔ اللہ اکبر کبیرہ، اس دوسرے درخت دے تھلے جا کے بہ گیا ہے۔ تھوڑی دیر گزری، اللہ نے جنت دا دروازہ وکھا دیتا۔ میں پہلا دسیا نا محدثین کہندے نے جو کر رہا ہے رب خود کر رہا ہے، اللہ دا منصوبہ ہے۔ جنت دا دروازہ وکھا دیتا تے سوچ کے آندا یا اللہ ایتھوں تک جو لے آندائی تے جے اگاں بوئے چ گل چھڑے تے تیرا کی جاندا ہے۔ اللہ فرمان دے نے اوے بندے دیا پترا نالے وعدے کری جانا ہے، نالے وعدہ خلافی کری جانا ہے۔ اے میرے بندیا آپ ہی آندہ سے اور کچھ نہیں منگدا، نالے منگی ہونا ہے، نالے آکھی ہونا ہے میں کچھ نہیں منگدا۔ نہیں یا اللہ اتھے کال دے پھر کچھ نہیں منگاں گا۔ اللہ فرمان دے نے جا پھر میری جنت دے دروازے ویچ جا کے بہ جا۔ اے جنت دے دروازے چ جا کے بیٹھا ہے، اندروں جنتیاں دے ہاسے تے اونا دیاں سریلیاں آوازاں آ رہیاں نے۔ اللہ سانو بھی نصیب کر دے وے، اللہ دی قسم جے اوے جمعۃ المبارک دیاں عظیم کڑیاں جے خانہ خدا دے اندر بیٹھے ہوئے ہو، میں اللہ دی قسم کھا کے کہنا میرا رب بڑا رحیم جے، اوے کوئی جنت دی تڑپ رکھن والا خاموش نہ رہے۔ میں دعا کرنا اللہ سانو ساریاں نو وہ منظر نصیب فرما دے وے، اللہ سانو ساریاں نو جنت دیاں بہاراں نصیب کر دے وے۔ اللہ سونیاں جویں اسحاق کوٹ دی اس عظیم الشان مسجد رحمان دے اندر اکٹھیاں کیتائی، اللہ ہر میرے ویر نو، ہر میرے بزرگ نو، ہر چھوٹے بچے نو، ہر میری ماں نو، ہر میری بہن نو، ہر قوم دی بیٹی نو اللہ جویں ایتھے کٹھیاں کیتائی اللہ ایویں جنت وچ بھی کٹھیاں فرما دیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے نے فرمایا، عبداللہ ابن مسعود صحابہ نو سنا رہے نے، کہندا ہے یا اللہ اور کچھ نہیں منگدا، دروازے چ بٹھا دے۔ دروازے وچ بہ گیا ہے، اندروں جنتیاں دیاں سریلیاں آوازاں آ رہیاں نے، جنتیاں دے کہہ کے تے ہاسے تے پر مسرت ماحول سنائی دے رہا ہے۔ ہن سوچن لگ پیا جنت منگاں تے کیویں منگاں، کیویں کتے اگلی نالوں پچھلی نہ ود جائے۔
جے ہن میں آکھاں یا اللہ جنت دے تے اللہ پاویں آکھے چل اوتھے ہی جتھوں آیا. اللہ اکبر. میں کیویں منگاں؟ سوچدا رہا اخیر کہندا یا اللہ اندر ٹر جا. یا اللہ اندر ٹر جا. اللہ فرماندے نے وے لے پھر نہیں ہونا رہا. کر گیا نا پھر بندیاں والی. کیوں ہوئی؟ کر گیا نا پھر بندیاں والی. وعدہ خلافی. یا اللہ کی کراں ہن پھر رہا نہیں جاندا. اللہ فرماندے نے اچھا میری رحمت تے میری شفقت تے جے تینوں اینا یقین ہے تے جا پھر میں تینوں جنت دا داخلہ نصیب کر. جا جنت دے اندر. تے جنت دے اندر گیا. اللہ نے جنت او دے واسطے چھوٹی کر دیتی ہے. جا کے ویندا ہے اوتھے تے نو رکھن نوں وی تھاں کوئی نہیں. جنت چھوٹی ہے نہیں، اللہ نے او دے واسطے کیتی. ایک منظر پیش کر رہے ہیں نا اللہ. اوتھے تے ناخن رکھن واسطے شے نہیں، جگہ نہیں. اللہ اکبر. یا اللہ اے کتھے کل دیتا جے؟ ایتھے تے بندے ہی بندے نے، ایتھے تے توحید والے نے، ایتھے تے سنت والے نے. اللہ اے کتھے کل دیتا جے؟ اللہ اکبر کبیرہ. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے بندیا دس مینوں کنی کو جنت دے دیاں تے میرے تے راضی ہو جائیں گا. دس میرے بندیا تینوں کنی کو جنت دیاں تے راضی ہو جائیں گا. بس یا اللہ مینوں دوزخ تو نجات مل گئی ہے، ہن بہن دی جگہ مل جائے میں انہاں ہی راضی ہاں. اللہ فرماندے نے ذرا توجہ کریا جے، غور نہ سنیا جے. اللہ فرماندے نے میرے بندیا زمین تے آسمان دا جنہ سن سی جا میں اونی جنت تیرے نامے الاٹ کر دیتی ہے. جدو اللہ یہ گل کہن گے نا زمین و آسمان دے سن جنی جگہ میں تیرے نامی الاٹ کر دیتی. ہونے بندہ بولے گا حدیث چاہتا ہے ہون بندہ بول یا اللہ میں تے گناہگار ہے ہی ہاں، میں تے پاپی ہے ہی ہاں. یا اللہ ساری کائنات دا خالق ہو کے میرے ورگے پاپی نہ مخول کرنا. اللہ اکبر. ایک گل کر کے حضرت عبداللہ ابن مسعود ہس پہ. میں شروع میں عرض کیتا ہے نا کہ سونے نبی دے ہاسے دے نال جڑا ہسے گا امید ہے اللہ سونے نبی دا ساتھ نصیب فرما دیں گے. حضرت عبداللہ ابن مسعود مسکرائے اور خود یارانو آکھیا کہ یار میں گل سناندہ تو آنو ہس پہ آواں تے میں نو پوچھیا نہیں جے کہ ہسیا کیوں ہے. چلو جناب ہون دس دیو کیوں ہسے ہو؟ فرماندے نے میں اس واسطے ہسیا جدو منو ایک گل اللہ دے رسول نے سنائی تے اللہ دے رسول بھی سنا دیا ہس پیسن. اگلی گل اے دے نالوں بھی دلچسپ اللہ دے رسول نے مینو آکھیا اے عبداللہ پوچھیا نہیں ہو یا رسول اللہ کیوں ہسے ہو؟ میں پوچھیا یا رسول اللہ دسو ارشاد فرماؤ کیوں ہسے ہو؟ میرے پیغمبر فرماندے نے جدو جنتی یہ گل کہے گا تے دی گل سن کے رب بھی ہس پوے گا. اللہ اکبر. میرا رب بھی مسکرائے گا. تو یا اللہ ماڑیاں گناہگاراں نال مذاق کرن دیا ہے. اللہ فرماندے نے نہیں ہو میرے بندیا تو سمجھیا ہی نہیں، میری رحمت دی وسعت نہیں سمجھیا، اپنے نال میری شفقت نہیں سمجھیا. تو ایک زمین آسمان دے سن جنی جنت سمجھن دیا میں مذاق کرنا. اے میرے بندے جنہ زمین و آسمان دا سن ہے اینا 10 واری شمار کریے اینی جنت جا میں تیرے کلے دے نامے الاٹ کر دیتی ہے. اے اس بندے دی جنت ہے جڑا آخری درجے دا جنتی ہے. سبحان اللہ. کیوں بھی بادشاہ نالوں گھٹ ہے؟ آخری درجے دے جنتی دی اینی جنت ہے تے جڑے وڈیاں درجیاں والے ہون گے انہاں دا کی حساب ہوئے گا؟ میرے سونے نبی نے فرمایا
جنیاں لوکاں نے جنت جانا ہے ساریاں دیاں اللہ 120 صفاں بنا دے. تو صف کڈی کڈی رحمان مسجد جڈی نا اچھا مکرم مسجد جڈی نا شاہی مسجد جڈی نہیں فیصل مسجد جڈی نا اچھا مسجد حرام جڈی مسجد نبوی جڈی نہیں او صف کڈی ہوئے گی اللہ تو سوا کسے نو علم ہی نہیں. 120 صفاں ہون گیاں سارے جنتیاں دیاں. میرے سونے نبی نے فرمایا 40 صفاں سارے نبی تے اونا ساریاں دیاں امتاں ہون گیاں اور 80 صفاں کلی میری امت دیاں ہون گی. اللہ نصیب کر دے. کیوں بھئی نصیب تے اللہ نے کرنی ہے نا تے سانو آمین کہنے کی حرج ہے. اللہ سانو سب نو نصیب کر دے. تو اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہاسا اور مسکراہٹ ہے. بعض دفعہ میرے پاک پیغمبر اینا بھی ہسے کہ ہس کے میرے پیغمبر سونے دیاں داڑا نظر آن لگ پئیں. میرے نبی دیاں داڑا ظاہر ہون لگ پئیاں. اللہ اکبر. آیا نا بندہ یا رسول اللہ رمضان المبارک دا مہینہ ہے میں اللہ دی حد توڑ بیٹھا میں اپنی بیوی دے قریب چلا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ہلاک ہو گیا میں نو دسو میں کی کراں. میرے پاک پیغمبر نے فرمایا کرنا کیا 60 روزے رکھ. کی کر 60 2 مہینے دے 60 روزے رکھ. یا رسول اللہ ایک نہیں پورا ہویا تو 60 دی گل کرن ڈے. اچھا چلو ٹھیک ہے بھائی پھر انج کر کے 60 مسکینہ نو کھانا کھوا. یا رسول اللہ پلے ہی کچھ نہیں کھواواں کی. میرے پیغمبر فرماندے نے ادھر آ کے مسجد دے اندر بہ جا اللہ کوئی نہ کوئی سبب لائے گا. ایک بندہ کھجوراں دا وڈا سارا ٹوکرا لے کے مسجد دے اندر آیا ہے. اللہ اکبر کبیرہ. صحابہ دا جم گھٹائے. میرے پیغمبر سونے نے پوچھیا وہ کتھے وے روزہ توڑن والا بیلی. حدیث چاہندا گوڈے منہ دے مار کے نہ اچا جا ہو کے آندا یا رسول اللہ میں ایتھے ہی ہاں میں ایتھے ہی ہاں. میرے پیغمبر سونے فرماندے نے آپ ہر ٹوکرا کھجوراں دا ہی اے جا کے تے 60 مسکینہ چ ونڈ دے. ہون کی آندا کئیاں دی طبیعت ہوندی ہے نا وہ صرف لین والے ہی ہوندے. یا رسول اللہ مسکینہ دی گل کر دے ہو تے پورے مدینے چ ود کے میرے نالوں وڈا مسکین کیڑا جے. میرے پیغمبر سونے نے جدو یہ دی گل سنی حدیث چاہندا ہے فضحک رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی بدت انیابہ. میرے سونے نبی نے یہ دی گل سنی اللہ دے رسول ہسے اینا ہسے کہ سونے پیغمبر دیاں داڑا نظر آن لگ پئیاں. آپ نے فرمایا اچھا جے تیرے نالوں وڈا مسکین کوئی نہیں تے جا اپنے گھر لے جا گھر ہی کھجوراں کھا لو اللہ تانوں کھوا بھی دے گا تواڈے روزے دا کفارہ بھی بنا دے گا. اللہ اکبر. تو اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مسکراہٹ ہے. اللہ ذوالجلال سانو بھی ہنس مکھ بنن دی توفیق عطا فرمائے. اپنے ساڑ اپنے داغ تبے اللہ سانو ختم کرن دی توفیق عطا فرمائے. اسی جننے بھی اچھے مرتبے والے ہاں ساڈا مرتبہ سونے نبی نالوں اچا نہیں. بیویاں نو اپنے خامداں نال خامداں نو اپنیاں بیویاں نال اپنیاں اولاداں نال اہل خانہ نال اور پھر یاراں دوستاں سہیلیاں نال اللہ سب نو ہس کے مسکرا کے بولن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.